عزیزان گرامی، آج دی محفل دے میزبان بھائی راما صاحب نے حکم دیتا ہے کہ میں جناب دیاں زیارتاں واسطے حاضر خدمت ہو گیا، چند منٹ دی حاضری ہے۔ میں کوشش کراں گا بھی چھوٹے تو چھوٹا موضوع شروع کراں، کوئی ایک حدیث بیان کر کے تے میں اجازت لے لاں، گرمی دا موسم ہے تے پھر دوستاں کما کاجاں تے بھی جانا ہے، تے لہذا کلوز تو کلوز کوشش کراں گا بھی میں جناب دے سامنے اپنے معروضات رکھاں۔ لیکن ایک گل ذہن نشین کر لو کہ پنڈ وچ ہوے بندہ، شہر وچ ہوے، شریکہ ہوے، برادری ہوے، ایک گل میری آج بس اور تقریر یاد کریو نہ کریو، اے ضرور یاد کریو تے پلے بن کے لے جیو کہ اللہ کسے بندے دے سر دے ہوتے نا عزت دی پگ رکھے، بندہ سڑنا نہیں چاہیے، راضی ہو کے ان مننا چاہیے بھی اللہ نے یہ سر دے ہوتے عزت دی پگ رکھی ہے۔ ذرا ایک بار آ چڑھو سبحان اللہ۔ جن سر تے بھی اللہ عزت دی پگ رکھے، یہ انسان دی ایک نیچر ہے کہ وہ ویکھ کے آندا بھی ہے چنگا موبائل ہے دے کولے میرے کول بھی ہونا چاہیے، بھی تیرے کول جو ہونا چاہیے ہوندا تے اللہ تینوں دیندا، اللہ تینوں بھی دیندا، نہیں تے جے تیرے کول نہیں ہونا چاہیے اس واسطے تینوں اجے اللہ نے نہیں دیتا۔ ایک بندہ نواں سکوٹر کڈاندا ہے تے ویکھ کے نال آندا ہے بھی ہن شکل ہے موٹر سائیکل دے بہن والی، نویں موٹر سائیکل دے تے کاٹن پا کے پھرن والی، بندہ پوچھے بھی اینوں اللہ دیتا ہے، اینوں من۔ اے پنڈ وچ اپنی نمبرداری ہے، ہر پنڈ ہوندی ہے، اللہ جی دے سر تے پگ رکھے تے باقی تسلیم کردے نے بھی اللہ نے تے سنوں نوں عزت دتی ہے، اے ساڈا سربراہ ہے، اے ساڈا وڈیرا ہے، اے انہوں اس گل نوں مننا چاہیے۔ خالق کائنات نے عزت دی پگ مدینے والے رسول دے سر تے رکھ کے آکھیا، فرمایا عزتاں ساریاں نوں دتیاں نے تے سب تو وڈی تے عزت والی جڑی پگ ہے نا اسا محمد دے سر تے رکھی ہے۔ ایک بار ذرا اونچی آواز نال آواز بلند کر چڑھو سبحان اللہ۔ اللہ نے عزت والی پگ۔ اچھا تسی آکھو بھی یہ سڑن والا سلسلہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے زمانے وچ بھی ہے سی، سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے زمانے وچ ہے سی۔ انہاں آکھیا موضوع جو ہونے میلاد دا تے میں میلاد بیان کرنا سائیاں دی آمد، جو سائیاں فرمایا لا الہ الا اللہ محمد رسول اللہ، او بندے ہسے جو نہ کیا اللہ نو مکے وچ ابو جہل دا بوہا نہیں دسیا جڑا ایڈا وڈا سردار ہے، ابو لہب دا بوہا نہیں دسیا، اتبا دا شیبہ دا گھر نہیں دسیا، ایڈے عزتاں والے تے ایڈے بڑے گھرانے نے تے ایڈے بڑے سردار نے۔ ادھر آواز قدرت بلند ہوئے وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ، جدے تے چاہے عزت دی پاگ رکھے، جدے چاہے لعنت دا طور پا چڑھے۔ سبحان اللہ دی قسم پڑھو ایک بار یاد، جدے تے چاہے نمبردار صاحب عزت دی پاگ مالک رکھے تے جدے تے چاہے وہ لعنت دا طور پا چھڑے۔ پھر آگے پتہ کی ہے تُؤْتِي الْمُلْكَ مَن تَشَاءُ وَتَنزِعُ الْمُلْكَ مِمَّن تَشَاءُ، رب بندہ جنوں چاہواں میں سارا ملک ہی عطا کر دیاں تے جدے تے چاہواں ایک لمحے تو پہلے کھو کے تے منبر تو تھلے لا کے تے کرسی کھو کے تے میں انہوں ذلیل و رسوا کر دیا۔ ایک لمحے تو پہلے میں عزیز مالک، اللہ نے مینوں خالق کائنات فرماتا میں قدرتاں دا مالک ہاں تے طاقتاں دا مالک ہاں۔ جدوں پاک نبوت والی میرے نبی دے سر تے آئی نا تے مکے دے لوگ سڑے، انہاں آکھیا بھی نبوت دا دروازہ جڑا کھلیا ہے، نبوت دی جڑی پگ آئی ہے، اے جڑا نا عبداللہ دا گھر ہی اللہ نوں نظر آیا ہے، اے یتیم دا گھر ہی دسیا ہے، معاذ اللہ تو تک انہاں آکھیا بھی بکریاں دا چرواہا، بکریاں دا چرواہا، بکریاں چارن والے گھر اللہ نے نبوت دینی سی، نبوت انہاں تے نازل کرنی سی، نبوت دی پگ انہاں دے سر تے رکھنی سی۔ خالق کائنات نے فرمایا جنوں چاہواں عزت عطا کراں، جنوں چاہواں ذلت دا طور پا دیاں، سڑو نہ۔ پھر سرکار مدینہ نے فرمایا صحابہ جی یا رسول اللہ، فرمایا پریشان نہ ہویا کرو، اگر کوئی بندہ تہاڈی عزت ویکھ کے سڑے نا تسی کچھ نہ آکھیا کرو، سونے او سڑے تے اسی کچھ نہ آکھیے۔ سائیاں فرمایا اتنا ہی کافی ہے کہ وہ اپنی اگ وچ پیا سڑدا ہے
یہ واسطے اینا ہی کافی ہے کہ اپنی آگ پہ سڑتا تے اللہ نے تینوں عزتاں عطا کیتیاں نے. کوئی سجن بھرا اچے عہدے تے آوے کسی چنگی نوکری تے آوے عہدے تے خوش ہونا چاہیے نہ کہ ناراض نہیں ہونا چاہیے. اللہ نے میرے نبی نو یہ عہدہ عطا کیتا. فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. تحقیق البتہ اسی مومنہ تے احسان فرمایا ہے, مومنہ نو شانہ عطا کیتیاں نے. یا اللہ کا دیاں فرمایا سڑن والے سڑتے رہن گے ایسا محمد عطا کر دیتا ایمان والیاں نے. پھر ایک بار پھر بول سکو سبحان اللہ کو. ایمان والیاں نو نبی عطا کیتا ہے. یا اللہ کیجدہ نبی عطا کیتا ہے. فرمایا جڑا نبیاں دا نبی رسولہ دا رسول ہے تے نبیاں دا امام ہے تے سارے تو وڈی جڑی عزت والی پگ سی مقام محمود تے قیامت والے دن جس ہستی نو بٹھانا ہے او محمد اساں کائنات وچ عطا کر دیتا ہے. ابراہیم دی دعا ہے تے اسماعیل دی آمین ہے. ایک بار پھر بابا دا بلندہ کو سبحان اللہ. لو جی اللہ اللہ یا رسول عزیزان گرامی اتنے ایک شعر بننا تو میں پیش کر رہا ہوں. توجہ دینا سمال فرمانا دا تعظیم جس نے کی ہے محمد کے نام کی, تعظیم جس نے کی ہے محمد کے نام کی, تعظیم جس نے کی ہے محمد کے نام کی. اللہ نے اس پہ آتش دوزخ حرام کی, اللہ نے اس پہ آتش دوزخ حرام کی. تعظیم جس نے کی ہے, تعظیم جس نے کی ہے محمد کے نام کی. اللہ نے اس پہ آتش دوزخ حرام کی, اللہ نے اس پہ آتش دوزخ حرام کی. اللہ نے اس پہ آتش دوزخ حرام کی. تعظیم جس نے کی ہے محمد کے نام کی. میں کیا سی نے بھی کوشش پڑھنی ہے انشاءاللہ یہ وچ کلوز کران کے موضوع نو تے کوئی پڑھنی ہے کوئی پوری توجہ دے نال سماعت فرمانی ہے. رب نے نبی عطا کیتا ہے, شاناں والا پیغمبر ہے, عظمتاں والا رسول ہے. یا اللہ کنیاں شاناں دتیاں نے. فرمایا انہاں شاناں دتیاں نے یار نو وی او دا آکھیا میں عرش والا رب وی موڑدا نہیں. سائیاں دا ایک نوکر ہے, اٹھدیاں بہندیاں میرے نبی نال پیار کردا ہے, چلدیاں پھردیاں سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نال محبت کردا ہے. تے صحابہ کرام دا وتیرہ زندگی سی. وہ آدھے سن یا رسول اللہ ساڈے گھر تشریف لے کے آؤ تے 2 رکعتاں نماز ساڈے گھر وچ ادا کرو, اللہ پاک ساڈے گھر وچ برکتاں عطا کرے گا. اسی اس جگہ نو جائے مصلا بناواں گے, اسی جائے مصلا بناواں گے جتھے تساں 2 رکعتاں نماز نفل پڑھنی ہے. مدینے دے تاجدار ساڈے گھر دے اندر تشریف لے کے آؤ تے صحابہ کرام گاہے بگاہے ٹائم لے کے پروگرام سجا کے سائیاں دی آمد اعلان کر کے دعوت پکا کے حضور نو تشریف لے کے آن دا عرض کرتے سن حضور تشریف لاؤ ساڈے گھر دے اندر. حضور دا ایک نوکر ہے جابر او دا نام ہے. عرض کیتی یا رسول اللہ میرا جی چاہندا ہے تساں میرے گھر دے اندر تشریف لے کے آؤ. ایک بار پھر اچھی آواز نال آکھ چھڑو سبحان اللہ. رحمت بھائی نے سونا حضور دا میلاد منایا نا اج تے بھی چلو ظاہری طور تے نہیں تے باطنی طور تے سرکار مدینہ دا اس ایریے وچ پھیرا ہو جائے گا. سرکار تشریف لے آن گے. ذرا ایک بار اونچی بات نہ بابا دا بلند کا چھڑو سبحان اللہ. اے صحابہ کرام دا دی سنت ہے کہ حضور تشریف لے کے آن گھر دے اندر دعوت دا اہتمام کرنا.